جڑی رومی کشمیر شیر دی کتے کتے دی آفر کھڑی نے کتے بلیاں دے کتے دی کتی سیابہ دے شیر دی انہوں نہیں دیکھیا اے کتے بلے نے دیکھیا کہ گل کنہ نہ کی کنہ نہ شیر کیا وہ آدھر جی وہ بھی سنا دے چلو سنا دے لے جی انہوں نے ترجمانی کی تھی کہ میں رسول اللہ دا غلام ہوں شیر دا کوئی ایکشن کی ہے شیر کے آؤ سفینے تائی اگے سن رہا